بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ دے نال نال شروع جڑا حدو مہربان بہت رحم والا ہے۔ والشمس وضحاها، قسم ہے سورج دی جو دی توپ دی، والقمر اذا تلاها، تے چاند دی جدو او دے پیچھے آوندا ہے، والنہار اذا جلاها، تے دن دی جدو او ان سورج نو ظاہر کر دوے، واللیل اذا یغشاها، تے رات دی جدو او انو ٹاک لیندی ہے، والسماء وما بناها، تے آسمان دی تے او ہستی جنہیں انو بنایا، والارض وما طحاها، تے زمین دی تے او ہستی جنہیں انو بچھایا، ونفس وما سواها، تے ہر نفس دی تے اس ہستی دی جنہیں انو ٹھیک کیتا، فألهمها فجورها وتقواها، پھر انو او دی نافرمانی تے او دا تقوی الہام کیتا، قد افلح من زکاها، بلا شبہ او مراد نو پہنچ گیا جنہیں انو پاک کیتا، وقد خاب من دساها، تے بلا شبہ محتاج ہویا جنہیں انو خاک وچ لبیڑیا، كذبت ثمود بطغواها، قوم سمود نے اپنی سرکشی تو صالح علیہ السلام نو چٹلایا، اذ انبعث اشقاها، جدو اٹھ کھڑا ہویا اس دا وڈا بدبخت، فقال لهم رسول الله ناقة الله وسقياها، پھر انہاں نو اللہ دے رسول نے آکھیا بھئی اللہ دی اونٹنی تے او دے پین دی واری دا خیال رکھنا، فكذبوه فعقروها فدمدم عليهم ربهم بذنبهم فسواها، پھر انہاں ان چٹلایا تے او دیاں کچا کاپ دیتیاں، پھر انہاں دا رب انہاں دے گناہ پاروں انہاں تے غضبناک ہویا، پھر اس بستی نو برابر کر چھڈیا، ولا يخاف عقباها، تے او اس دے انجام کولوں نہیں ڈردا۔